جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فیضانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب کر لو تاکہ ہر آون والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ کرنا ہے اج دا ولاگ شروع۔ جیو پت، جیو، جیو۔ بس ہے۔ اوئے۔ جی۔ بس کر اے۔ اگے نکل۔ سدھا ہی لگا ہوندا۔ چلو۔ ہاں۔ بس، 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 بس۔ ہاں۔ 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 بس، بس۔ بس، بس، بس۔ تے تیار کردے پئے۔ تے گرمی دا موسم ہی بڑا ہے، گھوڑے نوں پسینہ جیہڑا ہے نا آنا شروع ہو گیا ہے۔ تے استاد محمد یار کھچی صاحب دی بڑی مہربانی، ایہہ ٹائم کڈھدے نیں تے صوفی احمد علی کول آ پہنچدے نیں۔ تے ایہناں دی بڑی ہمت تے حوصلہ تے بڑی محنت دا ایہہ کم ہے۔ استاد احمد علی بڑی محنت دن رات کردے نیں گھوڑے نوں سانبھن دی، کیوں جو گھوڑا سنبھائی واسطے بڑا ٹائم لیندا ہے تے بڑی خوراک لیندا ہے۔ ایویں گل اے صوفی احمد علی؟ بڑی محنت دا کم اے۔ بڑی محنت دا کم اے۔ تے کتنی ایندی عمر اے گھوڑے دی؟ ایہہ گھوڑا ہن ہالے 2 سالاں دا ہویا۔ 2 سالاں دا؟ ہاں۔ بچہ ہویا مڑ تاں؟ بچہ۔ تے اینوں تسی سبق کتنے عرصے توں دے رہے نیں؟ کوئی ہالے تاں تھوڑے دے ہو گئے، کوئی کدی پھدنے آں، کدی مڑ ویہلا کھڑا رہندا۔ ٹھیک اے۔ تے استاد مڑ کدی آوے تے اودوں سبق دے لویندا نے، تے مڑ کوئی ناغے ہو جاندے۔ ٹھیک اے۔ مڑ او مطلب لگاتار گھوڑا اساں نہیں پھدیا، لگاتار پھدیا تے ہن تے بن جاوے۔ بن جاوے آ۔ او وچ مڑ مسئلے مسائل ہوندے ہن، کوئی استاد دا بن گیا، کوئی مینوں بن گیا۔ نہیں، مڑ وچ واہی جتی دا وی، مال منی دا وی کرنا پوندا اے۔ حساب کتاب۔ تے ہاں جی۔ تے او ٹائم دی وی وچ ہوندی نا مجبوری۔ تے گھوڑے پچھاں وی استاد پھدے ہن، 10، 12 گھوڑے، چار پنج آ تے گھر کھڑے۔ ماشاءاللہ۔ پنج ست اگاں ہور گھوڑے پھدے ہو۔ اچھا۔ اودے وی مڑ ٹائم دیندا۔ اچھا، ایہہ تمام ویکھن والے ناظرین، میں آپ دی بھیناں تے بھراواں نوں اس واسطے ایہہ تہاڈے تک گل پہنچا رہیا ہاں بھئی ساڈے لہندے پنجاب دے وچ، راوی دے ایریے دے وچ، ضلع ساہیوال تے فیصل آباد، استاد محمد یار کھچی پگ والا تسی ویکھ رہے نیں، ایہہ ضلع فیصل آباد دا اے تے صوفی احمد علی ضلع ساہیوال دا۔ تے جتھے کھڑے ہن نا، ایتھے اتنا ہی ایریا جیہڑا نا ساہیوال تے فیصل آباد دا ایویں ہی اے بھئی جیویں جپھی پا کے کھڑے نیں، ایدے فیصل آباد اے تے ایدے ساہیوال، ایویں نا؟ ایویں، ایویں۔ ساڈے کول ایتھے حدود جیہڑی اے نا ضلع ساہیوال تے فیصل آباد دی، دوویں لائناں جیہڑیاں نے رلدیاں اے۔ نالے جیہڑا محمد یار اے نا، ایہہ ساڈا بھائی۔ ہاں جی۔ ایہہ زمیندار بندہ، نہ میراثی اے، نہ جتھا اے، نہ کوئی سوار وی ہوندے نے جیہڑے گھوڑے بناون والے۔ گھوڑے بناون والے، ایندا اک شوق اے۔ اچھا۔ آپ دا ایندا والد صاحب گھوڑے پھددا رہیا۔ ماشاءاللہ۔ اگاں اس اینوں ول سکھایا، آ دے گھوڑیاں گھوڑے 2 مربعے بھوئیں۔ اچھا۔ زمین آ دی۔ ماشاءاللہ۔ ایہہ اک ایندا شوق۔ شوق اے۔ ایہہ کوئی کمائی نہیں کردا، ایہہ اک بھائی بندی نال اپنا گھوڑا بنا رہیا۔ بڑی گل اے یار۔ تے آپاں نوں اللہ تعالیٰ کامیابی دیسی، اپنا ویر اے چھوٹا۔ اچھا۔ او اپنی عزت کردا، اپنے کول آندا، اپنا گھوڑا پھددا اے۔ بڑا شوق نال۔ مہربانی۔ بڑی مہربانی انہاں دی تے بڑا احسان اے۔ تے ایہہ گھوڑا ایندا جدوں اینوں لوڑ پئی میلیاں کھاڑیاں تے آپ دا کھڈیسی تے اسی رل کے آدی شوق پوری کرساں۔ ویری گڈ یار۔ ویکھے نا، آ ہے ساڈے لہندے پنجاب راوی دے سلوک تے اتفاق۔ جتھے محبتاں ڈھیر ساریاں ونڈیاں جاون نا، اوتھے کسے شے دی کمی نہیں ہوندی۔ تے جدوں اک انسان دل خواہش نال آپ دا، ویکھو نا، شوق لوکاں تک ونڈ رہیا اے، جی ہاں۔ کسے بغیر لالچ توں۔ ہاں، ایویں گل۔ محمد یار کھچی صاحب دی بڑی مہربانی، آپ دے لالچ توں بغیر ایہہ شوق آپ دا ونڈ رہیا اے۔ اپنا بھائی اے۔ اللہ تعالیٰ ایندی زندگی کرے۔ ایندے توڑ گھر گیا، اتھوں گھروں اینوں آ شوق نال لاہ آندا۔ لاہ آندا اے۔ تے گھوڑا بنوایا۔ تے اللہ ذات پاک انہاں دی زندگی کرے تے انہاں نوں اسی آپ دی ساری زندگی، بلکہ اسی پچھاں آپ دی ست پیڑھیاں نوں آکھساں بھئی محمد یار نوں اسی یاد رکھاں گے۔ ہاں جی۔ بالکل۔ ایسا انسان اے جو اپنا شوق جیہڑا اے نا دوسریاں دے دلاں دے وچ محبتاں ونڈ کے تے وچ وڑ گیا اے، کوئی لالچ نہیں، کوئی پیسے دا۔ لیکن اج کل تاں صوفی احمد علی جیہڑا نا دنیا تے لالچ دی، پیسے دی، خرچے دی، اج دی مہنگائی نوں ویکھیے تے کوئی نہیں اس طرح کردا۔ تے اسی بھائی محمد یار کھچی صاحب دا بہت احسان مند آں۔ تے ایہہ ٹائم کڈھ کے آندے نیں تے صوفی احمد علی دا گھوڑا جیہڑا اے نا بنا رہے نیں تے اللہ ذات پاک انہاں نوں کامیاب کرے اور انہاں دا نام روشن کرے پوری دنیا تے۔ تمام ویکھن والے ناظرین، محمد یار کھچی صاحب استاد دے حق دے وچ، انہاں دی شاباش دے وچ تساں کمنٹ کر کے سانوں دسنا اے۔ تے صوفی احمد علی دی محنت دے وچ، صوفی احمد علی اس تے محنت بڑی کر رہے نیں، اس تے دن دگنی رات چگنی محنت کر رہے نیں، گھوڑے نوں سنبھائی واسطے محنت کر رہے نیں۔ تے اللہ ذات پاک انہاں دوواں دا نام روشن کرے۔ تے ایہہ بھائی ہوری نال کون ہن؟ اوندا انٹرویو لے لینا توں بھائی دا، اسی ادھر جانے۔ السلام علیکم بھائی جان۔ کی حال اے بھائی جان؟ ہور طبیعت صحت ٹھیک اے؟ ایہہ بھائی جان، تسی محمد یار دے نال آئے او؟ تے ہاں جی؟ اچھا، استاد ہن تہاڈے؟ تے کتنے عرصہ توں تسی ایہہ استاد کولوں ایہہ ول سکھ رہے او اس گھوڑے دے سبق دا؟ تھوڑے اک دن ہی ہو گئے تقریباً، ایک ماہ ہے۔ اچھا۔ تے تسی اوتھے منڈی تاندلہ رہندے نیں؟ جی۔ اچھا۔ تے تہانوں تقریباً ہن کتنا کو سبق استاد دتا اے بھئی تسی گھوڑے نوں اکلے ہو کے علیحدہ استاد دی غیر موجودگی دے وچ تسی گھوڑے نوں کروا سکدے نیں کم؟ ہلے تک استاد اجازت دے نال ہی ہے۔ اچھا۔ استاد اجازت دے دیوے تے کوئی مسئلہ نہیں، پڑھ لئی دا۔ استاد اجازت نہ دیوے تے استاد دی بزرگی تو باہر آپاں کدی گھوڑے نوں پھدے نہیں۔ ٹھیک ہے، ویری گڈ یار۔ حق وی ایویں بندا ہے۔ جدوں استاد دا، کوئی وی استاد ہے، کسے کم دا وی، اوندا جدوں احترام تے عزت احترام تسی دل تے محبت دے وچ رکھسو نا، ماں باپ دی جگہ تے، تے او بندہ کامیاب ہوسی۔ جدوں اک استاد دا جیہڑا ہے نا احترام وی بندہ نہ کرے، کوئی وی استاد ہے، کسے کم دا وی ہے، ایہہ تاں ماشاءاللہ جیہڑا تسی کم سکھا رہے نیں، سبق سکھا رہے نیں گھوڑے دا، ایندا ایہہ دنیا توں وکھرا کم ہے۔ ایہہ امیری شوق ہے، ایہہ نہیں بھئی جیہڑا ہے نا تسی، ایہہ مطلب کوئی آسان کم ہے، ایہہ بہت اوکھا کم ہے۔ تساں نپیا تے اللہ ذات پاک تہانوں ایندے وچ کامیاب کرے۔ تے تسی وی کسے دے استاد بن جاسو۔ تے اگر تسی محمد یار کھچی صاحب دی محبتاں اگاں تاں دنیا تک ودھانیاں ہن، تے ایہہ محنت وی جاری رکھنی ہے۔ تے اللہ ذات پاک تہانوں ایندے وچ کامیاب کرسی۔ تے صوفی احمد علی دا گھوڑا ماشاءاللہ بڑا اچھا سانبھیا ہویا، پلیا ہویا، موٹا تازہ گھوڑا ہے۔ تے تھوڑا جیہا گرمی دا جیہڑا ہے نا ٹمپریچر ودھیا جا رہیا ہے دن بدن۔ تے محمد یار استاد کھچی صاحب نے آکھیا ہے بھئی تھوڑا جیہا جانور نوں جیہڑا نا حوصلہ وی دینا چاہیدا ہے، گھبراوے نہیں۔ گھبراون وچ مڑ چیز جیہڑی نا خراب ہو جاندی۔ انسان ہے، جانور ہے، تھوڑا جیہا اوہنوں چھاں تے ریسٹ کروا رہے نیں بھئی تھوڑا جیہا ساہ کڈھ لون، تے اس توں بعد اسی باقی دا تہاڈے ناظرین دے سامنے اسی پیش کرنے آں بھئی گھوڑے نوں کس طرح ڈانس کرایا جا رہیا ہے۔ ایہہ لہندے پنجاب راوی دا اج دا ولاگ جیہڑا ہے تہاڈی خدمت چ اسی بھیج رہے ہاں۔ تے تہانوں اج دا ولاگ چنگا لگے تے سانوں کمنٹ کر کے دسنا ہے بھئی اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ تے محمد یار کھچی صاحب استاد دے حق وچ تساں کمنٹ کرنے نیں تے صوفی احمد علی دے۔ بھئی گھوڑے نوں سانبھ رہیا ہے، خوراک دے رہیا ہے تے گھوڑے نوں ڈانس دا جیہڑا نا ول سکھا رہیا ہے، صرف اوہناں دے حق وچ تساں اج کمنٹ کرنے تے مینوں دسنا ہے۔ تے لہندے پنجاب دا اسی ثقافت دا ایویں ہی کم جیہڑا ہے نا جاری و ساری رکھساں ہے اور تہاڈے تک اسی پہنچاندے رہساں۔ کیویں تے گل بننی ساڈی۔ نہیں، نہیں، آمدا پیا ہن، آمدا پیا اپنی لائن تے۔ ایہہ استاد دی کمال ہے، محمد یار کھچی صاحب دے ہتھ چ ڈور ہے، جتھے گھوڑے نوں موڑے گا، اوتھے گھوڑا مڑے گا۔ جتنا اوہ چاہنا چاہوے، اتنا چاہوے گا، اتنا جمپ لوے گا۔ جیو، جیو۔ چلو، چلو۔ شیر گھوڑے نوں اتھے یا مانڈن۔ چلو۔ چلو، چلو۔ لگے۔ اوئے، اوئے۔ ہاں۔ بس، بس۔ اوئے۔ پیر پورے کر گیا۔ ایں پھران دیو۔ چلو، چلو پتر، چلو۔ سائیں احمد علی، آ پلے پھیری آ۔ ہتھ منگلا نکلو۔ ہاں۔ بس، بس۔ صوفی احمد علی گھوڑے نوں سبق دے رہے نیں ڈانس the. لہندے پنجاب راوی دا اسی تہانوں گھوڑا ڈانس دا سبق دکھا رہے ہاں بھئی سبق گھوڑے نوں کس طرح دے کے تے اوہنوں ڈانس دا جیہڑا نا ہر جگہ تے موڑ کے تے ہر پیر تے اوہنوں پیر اٹھانا تے نیواں جمپ کرنا، اچا کرنا، استاد محمد یار کھچی صاحب سکھا رہے نیں۔ اوئے، منگلو چھڈدا جانا۔ ہم ماراں گا تینوں میں۔ دیکھ، ایں گول گھماؤ یار، گھوڑا ڈنگا جو ہویا جاندا تے سدھا کرو۔ منگروں باہر جاوے۔ بس۔ بس، بس۔ ہاں، ٹھیک ہے۔ چلو، چلو، لگ گیا، کوئی گل نہیں، گھنا نہ کراؤ۔ ٹھیک ہے، چلو۔ ہاں، ٹھیک ہے۔ چلو، چلو۔ ہاں۔ بس، بس۔ جی، اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندے اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔